جتنی بھی اس اللہ کی تعریف کی جائے کام ہے. اللہ کی تعریف کے بعد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطحا زینت کعبہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی واسطے مختصر حمد و ثنا
بزرگوں بھائی، میری دلی دعا ہے کہ اللہ تساں سب دا قدم قدم آنا اللہ اس کو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ جامعہ مسجد صوبان اندر جمع ہونے والے میرے مسلمان بھائیوں، میں اللہ کا شکر ادا کرنا الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ، کہ اللہ کا گھر کو بھی تعمیر مکمل ہو چکی ہے، اور میں درد دل اللہ کو دعا کرنا چاہنا۔ دعا اس لیے کرنی ہے کہ سیدنا سلیمان علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر سن، جب انہوں نے بیت المقدس کو تعمیر کر لیا، 3 دعا کی انہوں نے۔ امام نسائی نے اپنی سنن اندر سیدنا سلیمان علیہ السلام دیا 3 دعاواں کا ذکر کیتا ہے، جب انہوں نے اللہ کا گھر تعمیر کیتا سی، کہ جب اللہ کا گھر تعمیر ہو جائے وہ تو بعد جڑی دعا کیتی جائے اللہ اس دعا کو قبول کر لیتے نا، دعا کا قبول ہوئی۔ سیدنا ابراہیم علیہ السلام نے جب اللہ کا گھر بیت اللہ تعمیر کیتا ہے، واقعہ پورا قرآن مجید اندر تفصیل موجود ہے، انہوں نے گھر تعمیر کرنے تو بعد کئی دعاواں کیتیاں نے، تے جڑیاں دعاواں کیتیاں نے اللہ نے قبول فرمائیاں۔ اس لیے سب نے پہلا میں دعا کرنا چاہتا، اے میرے اللہ تیرا گھر تے مکمل ہو چکے ہے، میرے اللہ ان کو آباد فرما، اللہ نے قیامت تک آباد فرما، اس مرکز کو جڑے آباد کرن دیاں کوششاں کرن گے اللہ تو انہاں نوں بھی آباد فرما۔ اے میرے اللہ تو سب کچھ جاننے والا ہے، اللہ تیرے تو کوئی چیز مخفی اور پوشیدہ نہیں، اللہ پورے اخلاص سے آلے تیرا گھر تعمیر کیتا گیا ہے، انہاں احباب نے پورے اخلاص سے نال تعاون کیتا ہے، اللہ سب دیاں نعمتاں قبول فرما، سب دیاں کوششاں قبول فرما، اللہ انہاں سارے گناہاں تو پاک فرما، اللہ سانو کل قیامت والے دن ذلیل و رسوا نہ کرنا، ساڈے اس عمل نو تو ساری نجات کا ذریعہ بنا۔ حضرات، مساجد یہ رحمتاں اور برکتاں دے مرکز نے، مسجد جتھے بھی ہوئے وہ رحمت اور برکت کا مرکز ہوتی ہے۔ مساجد رحمت اور برکت کا مرکز نے، انہاں دی تعمیر و ترقی لئی کردار ادا کرتے رہنا چاہیے۔ کہ پہلی گل ذہن وچ بٹھاؤ کہ مسجد جتھے بھی ہوئے وہ دی تعمیر و ترقی دے اندر کردار ادا کرنا چاہیے، وہ دے کو بالکل پیچھے نہیں رکھنا چاہیے۔ تعمیر و ترقی اندر کردار ادا کرنا یہ انبیاء کا طریقہ ہے۔ جتنے بھی انبیاء آئے انہاں اپنی یادگار اندر کوٹھیاں محل نہیں چھوڑے، انبیاء نے اپنی یادگار اندر مساجد چھوڑی ہیں۔ مساجد وہ بھی تعمیر و ترقی دے رہی کردار ادا کرنا چاہیے۔ اور میں یہ بھی اعلان بات کرنا چاہنا، اس فتن دور کے اندر اگر کسی دے گھر دے قریب مسجد ہے تو اللہ کا بارہا دفعہ شکر ادا کرے۔ اولاداں بچانا چاہتے ہو فتنیاں تو تے آپ بھی مساجد کا وابستہ ہو جاؤ، اپنی اولاداں میں مسجد کا وابستہ کرو۔ آئیے جڑی بات میں تہاڈے نال عرض کرنا چاہنا کہ مسجد کی تعمیر و ترقی دے لئی کردار ادا کرنا یہ انبیاء کا طریقہ ہے۔ تو سنیے ذرا اللہ کا قرآن، امام الانبیاء جناب محمد رسول اللہ
कितना है, कितना दिनों हो के काम कर रहे हैं। इखलास रहना कबूल कीता है अल्लाह पाक ने। फरमाया मेरे इब्राहिम मेरे इस्माइल इथे जेड़ा भी बंदा के नमाज एक अदा करेगा अल्लाह फरमाते हैं मैं लाख नमाज का सवाब अता कर देंगा। पूरे इखलास के नाल सैयदना इब्राहिम अलैहिस्सलाम ने सैयदना इस्माइल अलैहिस्सलाम ने अल्लाह के घर बैतुल्लाह को तामीर कीता है, तामीर हो रही है। दोनों नबियां ने ये नहीं किया कि अल्लाह साडे हाथ नरम नाजुक ने, अल्लाह पत्थर उठाना साडे बस अंदर नहीं, गारा उठाना साडे बस अंदर नहीं, बल्कि सैयदना इब्राहिम अलैहिस्सलाम सैयदना इस्माइल अलैहिस्सलाम दोनों पूरे इखलास के नाल अल्लाह के घर को तामीर कर रहे हैं। तामीर जब मुकम्मल हो गई है तो फिर उन्हें कल्ला मारे है दुआ वाला, दुआ भी करते हैं रब्बाना तक़ब्बल मिन्ना। अल्लाह सोनिया एक घर तामीर कर दिता ही मालिका, साडी इस नेकी नूं तू अपनी बारगाह अंदर कबूल फरमा ले। अल्लाह घर बन गया ही अल्लाह को कबूल फरमा ले। पहली गल जिहड़ी मैं तुहानूं समझानी है, मस्जिद की तामीर और तरक्की के अंदर किरदार अदा करया करो कि समझो कि अल्लाह तुहानूं खैर दे सारे खजाने अता कर देवे, खैर अल्लाह तुहाडी झोली विच पा देवे, दुख तकलीफां तुहाडे करीब ना आन, फिर मस्जिदां दे नाल वाबस्ता हो जाओ। इहदी तामीर और तरक्की के अंदर किरदार अदा करो। मैनूं सहीह बुखारी दी हदीस याद आ रही है, नबी दे सहाबी ने सैयदना अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला वो बयान करते ने, नबी दे सहाबी बयान करते ने मस्जिद नबवी तामीर हो रही है। मैं इत्थे रुक के दुआ करना चाहना, ऐ मेरे अल्लाह जितने आए नहीं अल्लाह इन्हां मक्के दी हाज़री भी नसीब फरमा, अल्लाह मदीने दी हाज़री भी नसीब फरमा। नबी दे सहाबी बयान करते ने मस्जिद नबवी तामीर हो रही है। तामीर करने वाले नसीबा वाले ने, तामीर करने वाले वक्ता वाले ने। मस्जिद नबवी की तामीर हो रही है। नबी दे सहाबी अबू सईद बयान करते ने मैं भी एक एक पत्थर उठा रहा वा, मैं दीगर सहाबा नूं देखना वा एक एक पत्थर उठा रहे ने, उठा उठा के मदनी करीम ले आ रहे ने ते मस्जिद नबवी तामीर हो रही है। ते अबू सईद खुदरी कहते ने रज़ी अल्लाह तआला मैं अमार बिन यासर नबी दे सहाबी ने अमार बिन यासर कहते ने मैं उन्हां नूं देखिया सारे एक एक पत्थर उठा रहे ने ते अमार बिन यासर दो दो उठा रहे ने ते दो दो पत्थर उठा दिया, सामने भी मट्टी ते पीछे भी मट्टी। नबी दे सहाबी बयान करते ने महबूब पैगंबर ने अपना मुबारक हाथ अगे कीता ते अमार बिन यासर दी मट्टी छाले ने प्यार दे नाल दुआ कर रहे ने। तवज्जो करे आगे हदीस सही बुखारी अंदर है, अल्लामा इब्ने हजर अस्कलानी ने फतहुल बारी अंदर दी तफसीर दे नाल तफसीर बयान की, तफसीर नाल रोशनी पाई है। मैं इख्तिसार नाल केड़ी गल तुहानूं समझाना चाहना, तवज्जो फरमाना। सारे सहाबी एक एक पत्थर ते अमार बिन यासर दो दो पत्थर ते महबूब पैगंबर ने अपने मुबारक हत्थां दे नाल उन्हां दे बदन नूं साफ कर रहे ने ते दुआ दे रहे ने ते नाल महबूब पैगंबर दी नबूवत वाली ज़बान हरकत अंदर आई। आप फरमाते ने मेरे अमार गल की है, सारे एक एक पत्थर उठा रहे ने तू दो दो क्यों उठा रहे हैं? ते अमार बिन यासर बोले ते सोने बोले फरमान लगे अल्लाह दे नबी जी मैं दो दो इसलिए उठा रहा वा, ये जेड़े मैं दो उठा के ले आ रहा वा एक मैं अपने नूं उठा के ले आ रहा वा ते दूजा तुहाडे हिस्से दा उठा के ले आ रहा वा।
اندر کردار ادا کرنا چاہیے، پیچھے نہیں رہنا چاہیے۔ تے ایتھے ہون جڑے اس مسجد کے پڑوسی نے، اس مسجد کے قرب و جوار اندر رہن والے نے، میں انہوں نے سلام پیش کرنا چاہنا، انہوں نے نصیبے دا کیا کہنا اور انہوں نے عظمت شان دا کیا کہنا، جنہوں پڑوس ملیا تے مسجد دا ملیا، اللہ دے گھر دا پڑوس مل گیا۔ گل ذہن وچ بٹھایا جائے، میں بخاری وچ دیگر حدیث دیاں کتاباں وچ ایک گل تانوں سمجھان لگا وا، جنوں اللہ دے گھر دا پڑوس مل جائے، جنوں گل سمجھ آ جائے، جنوں مسجد دا پڑوس مل جائے، اللہ دے گھر دا پڑوس مل جائے، اللہ کبھی انہوں پھر ضائع نہیں کر دے۔ مسجد کی اہمیت و افادیت کو سمجھیے، یہ پڑوس بہت بڑی نعمت ہے، بڑی عظیم نعمت ہے، جنہوں اللہ کے گھر دا پڑوس مل جائے۔ وہ بچیاں بھی خیر دے، وہ بھی خیر دے، اللہ اس گھر کو آفتاں تے مصیبتاں کو بچاتا دے، جڑے اللہ کے گھر دے نال وابستہ تے مسجد دے پڑوسی دے۔ لو میں تو بڑا ہی اہم واقعہ سنانا چاہتا، اللہ دے نبی سیدنا ابراہیم علیہ السلام بیٹا اسماعیل جڑا سیدہ ہاجرہ دی گودی اندر ہے، بیوی نو بھی لے لیا، بیٹے نو بھی لے لیا، تے لے کے جتھے اج زمزم دا کنواں ہے اوتھے بیوی نو بھی چھوڑیا تے بچے نو بھی چھوڑیا، چھوڑ کے سیدنا ابراہیم علیہ السلام اینڈ پیچھے پلٹے، نہ بیوی وال دوبارہ دیکھیا، نہ بچے وال دیکھیا، نہ یہ سوچیا کہ جنگل بیابان ہے ایتھے بنے گا کی، کچھ نہیں سوچیا۔ سیدنا ابراہیم علیہ السلام نے اور لوگوں جنگل بیابان دے اندر بیوی تے بچے نو چھوڑیا تے کتھے چھوڑیا؟ مسجد دے پڑوس اندر، کتھے؟ مسجد دے پڑوس اندر، کوئی آبادی نہیں، مسجد دا پڑوس ہے، پڑوس اندر چھوڑ کے سیدنا ابراہیم علیہ السلام کو تو واپس پلٹے میں، بیوی کہنے لگی پیارے ابراہیم اس جنگل بیابان دے اندر کدے حوالے کر کے جا رہے ہو؟ پیارے ابراہیم ایتھے تے کوئی انسان نظر نہیں آ رہا، جنگل بیابان ہے، کدے حوالے کر کے جا رہے ہو؟ میں سیدنا ابراہیم علیہ السلام کے بارے پڑھیا ہے، بیوی بول رہی ہے، پیارے ابراہیم جواب ہی کوئی نہیں دیتے، پھر بولے، پھر بولیاں، پھر کوئی جواب نہیں، تیجی والی سیدہ حضرہ کے دیا ہے، پیارے ابراہیم اینی گل تے دس دے ہو، اپنی مرضی نال چھوڑ کے جا رہے ہو یا شاہد رب دا حکم ہے؟ تے سیدنا ابراہیم علیہ السلام نے ہن بھی بیوی وال نہیں دیکھیا، بچے وال نہیں دیکھیا، چہرہ دوسری طرف تے بول کے کہتے ہیں بیوی میں اپنی مرضی نال نہیں چھوڑ کے جا رہا، سونے رب دی مرضی دے نال ہی چھوڑ کے جا رہا ہاں۔ ہن مسجد دا پڑوس ہے، پڑوس جڑی گل میں تانوں سمجھانا چاہنا، مسجد دا پڑوس ہے تے سیدہ ہاجرہ کہہ دیا ہے پیارے ابراہیم پھر چلے جاؤ، پریشان ہونے کی ضرورت کوئی نہیں، ساڈا اللہ سانو کبھی بھی ضائع نہیں کرے گا، جیڑا بھی مسجد دا پڑوسی ہے بس ایک گل ذہن وچ بٹھا لے کہ میرے گھر کے قریب اللہ دا گھر ہے تے اللہ سانو نہیں کبھی رسوا، اللہ کبھی سانو نہیں ضائع، اللہ سانو نہیں کبھی ضائع نہیں کرے گا۔ حضرات پھر تسی سنتے رہتے ہو علماء کو، پھر کیویں سیدنا اسماعیل علیہ السلام تے سیدہ ہاجرہ تے پھر کیویں اللہ پاک نے رحمتاں برکتاں کیتیاں نے، اج زمزم پینے ایتھے پاکستان اندر لبنے کوئی دیوے تے بڑے مزے نال پینے آ، یہ برکتاں رب دے پڑوسیاں دے نال، اللہ اپنے گھر دے جڑے پڑوسی نے انہاں تے رحمتاں برکتاں دا نزول فرما دیندے نے۔ آئی جڑی بات میں کرنا چاہنا، جڑا پیغام میں دینا چاہنا،
مسجد دے پڑوسیو تہاڈا نصیبہ بڑا اونچا ہے، بس مسجداں دے نال جڑ جاؤ، مسجداں نال وابستہ ہو جاؤ، ہر موقع تے مسجد دی خیر سوچو، مسجد دی تعمیر و ترقی دے اندر کردار ادا کرو۔ میرے سید بخاری دی حدیث یاد آ رہی ہے، مکی مدنی سرکار نے فرمایا، لوگوں میرے عربی تاجدار نے فرمایا، آپ فرماتے ہیں میرے صحابہ 7 بندے ایسے ہیں جنہوں کل قیامت والے دن جدوں کوئی سایہ نہیں ہوئے گا، کوئی سایہ، کوئی مسجد دے نال وابستہ رہنے والوں تہاڈا نصیبہ ہی بڑا اونچا ہے۔ محبوب نبی نے پتہ کی فرمایا، آپ فرماتے ہیں 7 خوش نصیب ایسے نے جنہوں اللہ اپنے عرش کا سایہ نصیب کریں گے۔ حدیث صحیح بخاری اندر 7 بندے جنہوں اللہ اپنے عرش کا سایہ دیں گے، انہاں 7 وچ وہ بھی ہے رجل قلبہ معلق بالمسجد، جدا جی اللہ دے گھر وچ بڑا ہی لگدا ہے، گھروں مسجد وچ آیا، وقت گزاریا، گھر کار وچ گیا تے پھر جی نہیں لگدا، جلدی نال اپنے گھر دے کام کر کے پھر مسجد ول، بس مسجد وچ دا جی بڑا لگدا ہے۔ محبوب پیغمبر نے فرمایا میرے صحابہ اے بندہ اللہ نوں پیارا بڑا لگدا ہے، جدوں کل قیامت والا دن ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ ایسے خوش نصیب لوگوں اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ اللہ یہ جنہیں آئے نہیں، اللہ انہوں نے انہوں نے صف اندر شامل فرما دے، اللہ انہوں نے انہوں خوش نصیبہ نے صف اندر شامل فرما دے، اللہ جنہوں تو اپنے عرش کا سایہ نصیب کرنا ہے۔ میرا جی کرتا ہے کہ وقت بڑا مختصر ہے کہ تو 3-4 نبی دے انمول پیغام، نبی دی انمول باتاں سنا دیا۔ محبوب پیغمبر نے فرمایا، آپ فرماتے ہیں احب البلاد الی اللہ مساجدھا، او میرے صحابہ زمین ساری اللہ دی ہے، بنانے والے اللہ تعالیٰ نے، لیکن زمین دے وچوں سب نال جڑا محبوب ترین پیارا ترین ٹکڑا اللہ نوں لگدا ہے کہ مسجداں دے جتھے اللہ دا گھر بن جائے، کہ روئے زمین دا سب نال محبوب ترین، سب نال پیارا، سب نال خوبصورت، سب نال مزین حصہ کوئی ہے جتھے اللہ دا گھر بن جائے۔ تے انہاں بندیاں دے نصیباں دا کیا کہنا، جڑے وہ جگہ مہیا کرتے ہیں پھر وہ دی تعمیر اور ترقی نہیں کردار ادا کرتے ہیں۔ میں دعا کرنا اللہ جنہاں نے بھی کوشش کی ہے، جستجو کی ہے، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ تک قبول فرما دے۔ حضرات میں سید بخاری کی ایک اور حدیث کو ہم سنانا چاہنا، توجہ میرے ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ زینت کعبہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ جیڑا بندہ نماز پڑھن مسجد دے اندر آئے، امام نے نماز ادا کر لے، ماشاءاللہ اسی سارے آئے اول وقت آئے، پورے ذوق نہ لائے، پورے شوق نہ لائے کہ ہم تسا نماز بھی ادا کرنی ہے، کہ نماز ادا کر کے کہ تسی سنتاں بھی پڑھنیاں نے، ذکر اذکار بھی کرنے نے، کہ انشاءاللہ ہم تہاڈا ایمان بڑا تازہ ہونا ہے۔ میں بخاری کی حدیث سنان لگا کہ تہاڈا ہی اللہ نے ذکر کیتا ہے، اس لیے میں تہانوں ہی سنان لگا، میں سنیے ذرا محبوب پیغمبر نے کی فرمایا ہے۔ آپ فرماتے ہیں میرے صحابہ جیڑا بندہ مسجد جائے تے آ کے نماز ادا کرے، نماز ادا کرنے تو بعد گھر والے دوڑنا پھاڑنا دے، بیٹھا رہے، ذکر اذکار کرے۔ محبوب پیغمبر نے فرمایا کہ مسجد کے اندر بیٹھا ہے تے آسمان دے ملائکہ پتہ کی کہندے نے، آسمان دے ملائکہ کہندے نے اللہم اغفر لہو، اللہم اغفر لہو، تہاڈے نصیبے دا کیا کہنا، ایڈا اونچا نصیب ہے یار۔ آسمان دے ملائکہ کہہ رہے ہیں اللہم اغفر لہو، اللہ سی سفارش کر رہے ہیں اللہ انہیں معاف کر دے۔ تہاڈے نے جے فرشتے دعا کرن تے ہو جانا کی، آسمان دے ملائکہ اوے انہاں لوگاں دی دعاواں کرتے نے جڑے اللہ دے گھراں وچ وابستہ ہو جاندے نے، مسجد دی زینت بنتے نے،
دے نے مسجد دے اندر بندہ بیٹھا ہے تے آسمان دے ملائکہ کی کہندے نے اللہم اغفر لہو اے اللہ اسی سفارش کر رہے ہیں اس بندے کو معاف کر دے دوجی دعا فرشتے کر دے نے اللہم ارحمہ اللہ اسی تیرے ملائکہ آسمان دے پاک بال کہندے نے اللہ اسی دعا کر رہے ہیں تے سفارش کر رہے ہیں اللہ انہیں تے رحم کر دے آسمان دے ملائکہ رحم دیا دعا کرتے ہیں بخشش دیا دعا کرتے ہیں تینوں علم نہیں ہوئے گا نہ ہوئے لیکن آسمان دے ملائکہ تیرے لئے تڑپ رہے ہیں تیرے لئے دعا کر رہے ہیں اللہ انہوں معاف کر دے اللہ انہیں تے رحم کر دے تیجی دعا پتہ ہے فرشتے کی کر دے ہیں جڑا مسجد دے وچ جدا کی لگے جڑا مسجد دے نال جڑ جائے تیجی دعا فرشتے کرتے ہیں اللہم تب علیہ اے اللہ کہ جو ہم تیرے کو منگی جاتا ہے اللہ کو عطا کر ایدی توبہ نو تو قبول کر لے ایدی معافی نو تو قبول کر لے جیڑا بندہ اللہ دے کرنل وابستہ ہو جائے اللہ دے کرنل جڑ جائے وہ دے لئی آسمان دے ملائکہ بھی دعا کرتے ہیں وہ دی بخشش لئی وہ دی رحمت لئی وہ دی توبہ دے لئی تے مستحق بنن واسطے فرشتیاں دیاں دعاواں دے مسجد دے نال جڑ جاؤ مسجد نال وابستہ ہو جاؤ ایک پر فتن دور جے میرے بھائیوں پر فتن دور اس پر فتن دور دے اندر اپنی بھی فکر کرو اپنی اولاداں دی بھی فکر کرو کدے الہاد دا فتنہ کدے کفر دا فتنہ کدے قادیانیت دا فتنہ کدے کوئی فتنہ ایک پر فتن دور دے اندر اپنی بھی فکر کیجئے اپنی اولاداں دی بھی فکر کیجئے اولاداں دی فکر اس دے اندر خیر اے دے اندر یہ کہ اپنی اولاداں نو مساجد نال وابستہ کر دے ہو اولاداں مساجد نال وابستہ ہو جان گیاں جدوں جڑ جان گیاں مساجد دے نال انشاءاللہ اللہ پھر خیر دے اللہ پھر برکت دے سارے ہی دروازے کھول دے گے تو سنیے ایک اور حدیث محبوب پیغمبر نے کی فرمایا آپ فرماتے ہیں اے میرے صحابہ جدوں بھی جنت دے باغاں دی سیر کریا کرو میرے صحابہ چند میوے بھی کھا لیا کرو چند میوے بھی چڑ لیا کرو جامع ترمذی اندر حدیث موجود ہے مکی مدنی سرکار دے صحابہ کہنے لگے آقا جی ساڈی ذرا رہنمائی تے کرو نا اللہ دے نبی جی ساڈی تے رہنمائی فرماؤ دنیا تے جنت دے باغ کیڑے نے دنیا تے جنت بہشت دے باغ کیڑے نے اللہ دے نبی جی تسی کہہ رہے ہو کہ جدوں بھی جایا کرو جنت دے باغاں دے اندر تے چند میوے چون لیا کرو اللہ دے نبی جی دنیا تے جنت دے باغ تے دنیا تے جنت دے پھل کیڑے نے مدنی کریم کی نبوت والی زبان حرکت اندر آئی آپ نے فرمایا میرے صحابہ کہ کیڑیاں مسجداں نے دنیا تے جنت دے باغ نے کہ تسی اللہ دی جنت دے اندر بیٹھے ہو وہ دے نصیبے دا کیا کہنا جڑا اللہ دی جنت دے اندر بیٹھا ہوئے بیٹھے اللہ دی جنت دے اندر شکر ادا کرو کہ اللہ تیرا شکر ہے تو سانو بازاراں دی زینت نہیں بنایا اللہ تو سانو دکاناں دی زینت نہیں بنایا اللہ تو بنایا